عیسیٰ علیہ السلام فرمان لگے اخرج الموت باذن اللہ. آپ فرماتے ہیں اللہ دی اذن دے نال مردیاں نوں بھی زندہ کرنا. مردہ او ہے جدا رزق ختم ہو جائے, مردہ او ہے جدی زندگی ختم ہو جائے, مردہ او ہے جدی تے کل نفس ذائقۃ الموت دا حکم آ جائے. پر رب کعبہ دی قسم عیسیٰ علیہ السلام فرماندے نے اگر کسی نوں زندگی دیاں گا تے رب دی عطا نال دیاں گا, کسی نوں رزق دیاں گا تے رب دی عطا نال دیاں گا, اگر کسی نوں جناب الحیاتی دیاں گا تے رب دی عطا نال دیاں گا. عیسیٰ علیہ السلام بنی اسرائیل دے اندر اعلان پہ کرتے نے اوے اگر کوئی بیمار ہے تو لائیو میں شفا دیاں گا, اوے اگر کوئی گھر وچ رکھ کے آئے بھی تو دساں گا, اوے اگر کوئی مردے ہیں تو بھی زندہ کر دیاں گا. اللہ نے بیک وقت 5 معجزات عطا کیتے جڑے ایک دوسرے تو جناب بالا تر سن, انہاں نے 5 معجزے عطا کیتے میرے مصطفیٰ نو سر تو لگ کے پیراں تک معجزہ بنا دے. بے شک سبحان اللہ, بے شک بے شک. ڈٹھے بار کو قرآن دے مفعول سارے, ڈٹھے بار کو قرآن دے مفعول سارے. آقا تیری شان جیا نہیں گو ڈٹھا, کوئی نور رکھے کوئی بشر رکھے, پہندا صبح تو شام ہی یہ شو ڈٹھا. اوے اللہ والیاں گل مکا دتی تسی ہو ڈٹھا اسی ہو ڈٹھا, جیو جیو او تسی ہو ڈٹھا, اوے اسی ہو ڈٹھا سی تو او ڈٹھا جڑا سیدنا صدیق اکبر پاک دا آقا ہے. اسی تو او ڈٹھا اگر پتھراں نوں بھی ہاتھ لائے تے پتھر بھی کلمہ پڑھ دے. اسی تو او ڈٹھا ہے سکیاں کھجیاں نوں ہاتھ لائے سکیاں کھجیاں بھی ہریاں ہو جان. اوے اسی تو او ڈٹھا ہے اگر اس طرح رب کعبہ دی قسم ہے جنگلاں دے جانوراں نوں بھی حکم دے جنہاں نوں اللہ نے قوت گویائی بھی نہیں عطا کیتی, وہ بھی مصطفیٰ اشارہ کریں تے وہ بھی بول کے میرے مصطفیٰ دی نبوت دی. سبحان اللہ سبحان اللہ. معذور آدمی ایک شعر ثواب واسطے پڑھتے پہنے خدمت کر کے ثواب حاصل کرے جے. ماشاءاللہ بڑی عقیدت دے نال تسی لوگ